چودھری دی گھر والیاں ملک دی گھر والیاں ایک لہندی پیے بیا پیندی پیے تے جڑا خدا دی دربار دی حاضری دا وقت آوے بہانہ بڑائی کھڑے کیویں کر پتر جو پلید کر سکن قبرے ہر وقت ٹٹی کرے وہ دشا نماز کیویں پڑھا ہی بد نصیب کل پوچھا وگے میری ماں میراثی کو خوش کرن دی خاطر تے ایک گھنٹے واسطے 40 جوڑا تبدیل پئی کرے وی تے جہاں رب پتر بھی دتی کھڑی اے وجود دی تندرستی بھی دتی کھڑے جنہاں رزق گھر وچ سابی کھڑی نما خرام اودے گھر دی حاضری دا ٹائم تھی نے ایک جوڑا نکال کے رکھتا جڑے ویلے نماز دا ٹائم تھی نے پلیت جوڑے کل ہاسٹ نواں جوڑا پا کے اودے در تے حاضر تھی ول تے شکریہ ادا کر کے سجدے وچ سر جتے سبحان ربی الاعلی حد ادا کیا اللہ میں تیری شکر گزار ہاں کہ یا لوگ بھی ہیں جنہاں کو نے دھن دیتی نہ من دیتی نہ بچے دیتے نہیں نہ عزت دیتی نہ کپڑا دیتی پاون دا نہ اللہ میاں کھاون دی روزی دیتی ہے اللہ تیری ذات کا شکریہ ادا کر اتنا دیتی جو میں تیرے دربار وچ نویں کپڑے پا کے تیرے دیتی حاضر تھئی بیٹھی ہوں میری حاضری کو قبول کر میرے گھر والے دی کمائی وچ برکت فرما میرے بچہ کو نیک بنا اللہ میرا خاتمہ ایمان سے کرے میرے مال جان عزت حفاظت فرماوے مگر عقل مند مئی کوئے گلیات بے عقلا دنال ہی گل دا واسطہ بھی کولی قرآن تے صحابیہ بی تو تھی وہ جڑی صحابیہ دے گھر وچ ہک چادر ہے پورا جوڑا کوئی نہیں نہ صحابی دا جوڑا ہے پورا نہ صحابیہ دا ہکا گھر وچ چادر ہے جس وقت نماز دا ٹائم تھی نے صحابیہ بی تڈی لپیٹ کے ہک چنڈ وچ بہ ویندی ہے صحابی گھر دی چار دیواری تے تالا لگا کے چادر کو اوڑ کے دوڑ ویندے سائیں دے پیچھے با جماعت نماز ادا کرے جب سویرے حضور سلام پھرے گل صحابی سلام تو بعد جلدی نال اٹھی کے جتی پیا پہ ہوندے میرے محمد جو پھر دل صحابی ویندا پے صحیح سوچی کہ خیر کو نہیں آج میں محمد خطبے کو دعا کو جڑا میرا صحابی چھوڑی وے خیر کو نہیں صحابی ہی واسطے پیا دوڑ دے ورنہ میں آپ تدی لپیٹ پاسا محمد دی روحانی بیٹی کو چادر دے سکتے ہو بی بی چادر اوڑ کے خدا دا سجدہ ادا کرے مسلمانوں اللہ دی قسم کر کے ادا بی بی ادا کئی عرصہ تک ہکا چادر رہ گئی ہے اس ذات تقوی کو دیکھ بی بیا نہ صحابی کہ صحابی دے سامنے شکوہ کیتے نہ بی بیا صحابیہ دے کہ سہری صحابیہ بی بیا دے سامنے شکوہ کیتے جو کہے کو آنکھوں سے کپڑی کہانی ہی ڈر کنوں کہ کیوں جے کر آنکھوں میں طرف نراز تھی ونجے اللہ فرماوے کہ میری بندی تے میرے بندہ دے سامنے میرا شکوہ کیوں کیتا یہ ڈر بی بی تی صحابی کو یہ ڈر لگ گیا بس چپ کر کے ہی کی چادر اتنا بی بیا کل نماز کلاس تھی دی نہ صحابی کل حضور دے پیچھے نماز کلاس تھی دی اور ایک دن حضور اکرم صلی اللہ علیہ وسلم نگاہ وچ رکھی بیٹھل صحابی ایک دن جلدی نال اٹھن لگے تے ایک بار ایک پیر قدم رکھے تھی اندر نبی جو پھر حضور اشارہ فرمائے ہی میرے صحابی کو حکم نے بہ جاؤ صحابی حکم دی تعمیر وچ بہن لگے سوچس کہ ہن باہر والا اندر پیر کیویں آنا اندر والا باہر کیویں آنا نبی دے حکم دے خلاف تھی نے یار نے تکلیف برداشت کی ہے پر اتھے جچے وچ بہ گئے نبی دی نگاہ اس صحابی دے چہرے تے حضور دے دل ہوندے اکھاں وچوں ایویں آنسو پیا وانجل جویں موسیٰ دھار بارش برسے صحابی روندا بیٹھے صحابی دے دل و دماغ ایک فکر پیدا تھی گئے اجنبی حکم نے سی کہ میرا صحابی میں محمد دی دعا کو چھوڑ کے پہلے کیوں ہے یہ سچادہ دے خدا دا شکوہ یہ نبی دے سامنے جھوٹ بولنا تے ایمان شایو تھے تیسرے نمبر تے جے دیر کرے نہ تے گھر والی دی نماز کلا ان جہنم کانت مرصادا للطاغین لابثین فیہا ایک نماز کلا کر اسی جہنم وچ اسی ڈبی وچ ایک ڈبی وچ ایک غوطے وچ 2 کروڑ 88 لاکھ سال تک کھڑنا صحابی دے دل و دماغ وچ فکر پیدا تھی گئے رو نگاہ کیا میرے صحابی نے سب تو پہلے میرے سائیں نے سب تو پہلے اپنے صحابی کو قریب کی آپ نے فرمایا میرے صحابی خیر ہے میں محمد دی دعا کو چھوڑ کے جلتی نال کیوں
روندے تڑپدا بیٹھیا دے یا رسول اللہ ناراض نہ تھیو عرض کرے نا جے سچ بولے نا تے ایمان ضائع تھے جے سچ بولے نا تے خدا دا شکوا تھی نے جے کوڑ مرے نا صحیح دے سامنے تے ایمان ضائع تھی حضور فرمائے میں حکم دیتے تیرے واسطے میرے رب دا کیا کرے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. آپ نے فرمایا میں حکم نے نہ حکم دیتا بھی یا رسول اللہ میرے گھر یہ چادر موجود جڑی چادر کوڑ کے صحیح دے پچھو نماز پڑھی بھی تہاڈی بیٹی تڈی دی لپیٹ چار دیواری ایک کونے وچ بیٹھی ہے جندرا تالا لگا دوڑ کے ویسا آپ تڈی لپیٹ کے پاسوں تیری بیٹی چادر لپیٹ کے خدا دی حاضری پیش خدا دا سجدہ ادا کرے آپ چاندی سدی دی میری ماں آزاد ماں بے نماز ماں اپنے واسطے عذاب بننے والی ماں دنیا تی کیا سمجھ رکھے میری ماں کیا کل تیرا ایک پتر ایک گھر ایک چمکیلے تیرے برتن تیرے نال وفا نہ اللہ دی قسم کر کے آخو اجر تیرا جنازہ راستے تے ودا ہو سی نماز تیری قبر پہلے پہنچی کری ہو جنازہ تیرا راستے تے ودا ہو سی روزہ پہلے قبر پہنچ گیا جنازہ تیرا اجر ودا ہو سی زکات قبر پہلے پہنچی زکات اجر تینا جنازہ تیرا ودا ہو سی تلاوت قرآن قبر پہلے سید الکونین نے اپنی بیٹی فاطمہ الزہرا کا ہاتھ پکڑے فرمایا میری بیٹی سیدہ خیال کرے مت تو ناز کرے کہ میں محمد دی بیٹی مت تو ناز کرے کہ میں سید زادی ہوں علی دی گھر والی ہوں حسنین دی اماں ہوں میرا لقب بطول میں حافظہ عالمہ ہوں میری بچی خیال کرے قبر دی چار دیواری جہس کو نسب نہ پوچھ میری بچی قبر دی چار دیواری پوچھا ویسی عملا صالحا ولا یشرک بعبادت ربه احد میری بچی قبر دی چار دیواری پھر کے پوچھی نبی دی بیٹی عمل ہے نہیں یہ عمل بد چار دیواری پھر کے ہڈیاں کو پیس کے پوچھیا قبر کہ وہ محمد دی بیٹی بد عملی کیوں کی تھی تو میرے دوستو یاد رکھ لو 14 صدی دی میری ماں میری ہی دنیا تے ساری دنیا بیکار تھی اے دنیا دا شو اے دنیا دے مال و دولت اکٹھے کرن بیکار جڑے مرسے اللہ دی قسم یہ تیرے گھر دے دوست تیرے ہاتھ دے چھلے بھی تیرے کنا دا والی آئی آپ لہا تیرے کھدر دے ٹیٹرون دے پیارے پیارے کپڑے لہا گھنسیا پتہ نہیں یہ پرانے یہ نوے بھی نصیب تھی نہیں یا نہیں پھر ہی دنیا نال محبت لگن دی ضرورت کیا غفلت دے وچ عمرہ سو تو یار ودانا درندے جاگل پرندے جاگل ایک سم گئے تو انسان آسن گھبراں اتے بوسن خبراں کیوں غافل تھے دیوانہ کر یاد خداوند باری کو اے بے عقل تو انسان بی بی آئی جن گھر وچ اکا چادر سید کونین فمن جابر سامی میں سامی کو بیت المال چو کچھ کپڑے کچھ سامان اٹھا حکم دی تعمیر دیر تھی گئی ہے اٹھا بی بیا گھر دے اندر ایویں فرق دی پیے جویں مچھلی فرق رو رو نڈھال تھی اتے اللہ اج تو ناراض تھی گئے میری حاضری تو میرے گھر والے کو کیوں دیر سورج نکلتے آ گئے صحابی نہیں آیا بی بی آخی بھی اللہ اگر آج میرا گھر والا آیا تو میں اس وقت تک گھر کا دروازہ نہ کھلے جیسی خدا کے رسول کا فیصلہ نہ صحابی پہنچ گئی دیر تھی گئی دروازہ بی بیا نہیں کھلے دی دیر کیوں کی دی صحابی نے دروازے تے گھر دے درخواست پہنچائیے ناراض نہ تھی وہ اج صحیح نے حکم دیتے صحیح دی حکم دی تعمیر کی ول بی بی دی چیخ نکل گیا جی خدا دا شکوہ کر رہے محمد دی دربار
قیامت دن خدا کو کہا منہ دیکھ رو کے بی ندھاس تھی کہ زمین تے ڈھائی کتنے تک سید القونین کو اطلاع ملی ہے سید القونین اٹھی کہ آپ آمن بی بی آتے میں تو خوش نصیب ہو بی بی آتے نے دروازے تھی محمد آپ دروازے پہ آ کے فرمائیں میری بچی مبارک ہوئی میں محمد تیرے در پہ حاضر ہوں فاطمہ دا ابا دروازہ کو اجے قربان تھی وہ میں کو حیا آدھے میری وجود ننگا ہے میں کیویں میرے مدری کریم کملی اتار کے فرمائیں میری بچی دنیا تے اے تیرا انعام ہے جو خدا دے سجدے کو اہمیت میری امت دی مومنہ اور تک نسا دیتی کہ ہی سجدے دی اہمیت اس قدر ہے اے دنیا تے محمد دی کملی ای پہلے درباوہ کملی کو بوسا دے دیے ادھے سونا میں کو حیا دے تیری کملی دا قسمہ خدا چاہ میں کو وجود نیک نصیب جنا دے ہوں دے بروے دے نیک سبب دل کو صاف کر جا بندہ بتا مل پوی وقت مسلمانہ 14ویں صدی دی ماں آزاد بیٹھی ہے نکمی بیٹھی مگر خدا دا سیدھا نصیب نہیں کیوں اس واسطے جو اللہ کریمی کو کتا کے صورت جو پلیت کر کو پلیت کو اپنے در تے آمن نہیں دے مکھر سوائے نہیں لسیا پلاول تسیا نو جنا وقت دی کھیر جب روغن جوڑ رکھل وچ بھانیاں دے تے اجو وپاری اینی سیدہ او کیا لسیا پلسن تسیا نو جنا جم دے کھیر پھٹائے ایک کیری مائی جنا ماما تے جنا مومنہ تے مومن دی شان اللہ قرآن آپ پیش فرمائیے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات آپ کو تو سبحان اللہ سبیدی میری ماں مسئلہ شریعت دا جب تک خاوند اجازت نہ دیوی خاوند دے گھر دی چار دیواری دی چولہے دی سوا بھی میل کے باہر نہ سڑ نبی صحیح فرمائے بیٹی جب تک ٹیکو علی اجازت نہ دے اپنے گھر دی چار دیواری دی کھڑکی کھول کے خالد بن ولید دی گھر والی سہیلی کو بھی گھر وچ نہ آن سکے مگر 14ویں صدی دی میری ماں تیرے تے دروازہ کھلے خاوند ہوے نہ ہوے گھر وچ جڑا آوے تیرے تے دروازہ کھلے میری ماں قیامت دے دن خدا تے رسول کو کیا منہ دکھے لگ سے جی نبی دی خیر مارم اندھے کو نہیں دیکھن برداشت جڑی نبی دی بیٹی فاطمہ تو زہرا تیجا تے احمد نبی دی دھی دی جماعت جوڑنے کہ او تو ماں دی او بیٹی ہری اللہ دی قسم تے آخری وقت حکم دیتے حسن حسین تو میرے بچے ہو میرے چار پئی تو جنازہ چوانے وہ وقت چوانے جس وقت مدینے دے لوگ رات کو سو گئے ہوون پرندے بھی جاگ دے نہ ہوون تاکہ اندھیرا ہوے اندھیرے وچ فاطمہ دا جنازہ چوانے تاکہ میرے جنازے دی چار پئی دی صفے دی